बिस्मिल्लाह रहमान रहीम, अस्सलाम वालेकुम। उम्मीद लरम छ टोर ठीक ठाक अव खे अव दा हम उम्मीद लरम छ फते रश वीडियो के मंग फ आई ड्रॉपर टूल दगा सरा सरा यो दो टूल्स नो रुक कलर सैम्पलर टूल्स रूलर टूल अव नो टूल अव काउंट टूल पति सलो टूल्स मन मंग कार कड़ फाओ बता सु प्रैक्टिस कड़ वीडियो सम तेज दकड़ी नन बाकी दा यो बल टूल ले अव दा डेर जियात इस्तेमाल की ब्रश टूल आगत हुई दा मंगा ब्रश टूल संग इस्तेमाल हो कम कम जगह पे इस्तेमाल हो और दगा सरा सरा खपल ब्रश पसंग जोड़ो स्टार्ट के जल तराशमा टोल नमक के बदलता फोटोशॉप कोलाओ कम फोटोशॉप जमा सरा ऑलरेडी कोलाओ दे दा में कोलाओ को ये वो तस्वीर बदल तराओ टोल नमक के बैकग्राउंड के फरस का दा तस्वीर में रावड़ वस दीजिए कि जमा सरा मसला दा खाई शी कुड नॉट कंप्लीट योर रिक्वेस्ट बिकॉज دا کم تصویر چې دی نو دا زموږ سره په بل فارمیټ کې دی ټیک ده جی فیک کې دی نو تاسو مخکې ما ویلي چې زموږ سره دا تصویر جی فیک شو یا جی آئی ایف شو یا دغه نه علاوه مطلب صرف دا دوه فارمیټه سپورټ کوي چې یا زموږ سره جی پی جی یا دغه نه علاوه چې کوم دی پی ایس ڈی نو چونکې دا زموږ سره په بدل فارمیټ کې دی دلته دا مسله زموږ سره راشي تاسو بدلته راشي ټول نه مخکې دا کم تصویر چې دی دا یو ٹھیک ده دا به راولی ایڈیٹ بیا کوي ایڈیٹ او دلته به फाइल तराशे फाइल की बदा पी एन जी तक कन्वर्ट कई और पी एन जी के बदले उफरा पर नंबर कई फरस का जोला आलम नंबर को ओके में क्लिक कर दीजिए ने दा कैंसिल कम ठीक दा दावा जमा सर से शो बल फॉर्मेट ना हो दा आलम ठीक दा दामक की जमा सर से जी पेक दे वो जमा सर पी एन जी फॉर्मेट ना हो और हमेशा दा पारा फोटोशॉप जमा सर दो किस्म फॉर्मेट एक्सेप्ट कई यो जमा सर जे पी एन जी दे और बल जमा सर पी एस डी दे ٹھیک دے دین علاوہ نور چھ کہ نی بیا تا سو کنورژن کوی اڑا وی ورتا نزل دل نزا علم ام ور کولے شم ما سر بیرالی ک تا سو ڈائریکٹ دل تا دتی سکول بار پترو منی اپ ڈاؤن کوی او دغه زگین نی گور نی ہم تا سو راغستے شی اوپن میک دا تصویر زما سر راغے فرس کا دیکھ بدل لک شان معمولی شان چینجز وکما لگ یو تصویر بل لوالا ما او غلب ہم دغه شان گرین کلر ورکم ऐड बैक स्पेस पर क्लिक करना मस्त बता कलर वाखली और दी मैंने बताओ पी सी टी मामूली शान का मकम दुमरा पोर ठीक दीजिए नमाज दा ब्रश कंप्लीट से शेषी इम्प्लीमेंट शी दिल दा बजरा शम ब्रश टूल था पर ब्रश टूल्स की द टूल ना वाले ने जमुन सर से शीते ब्रश दे बिया पेंसिल दे कलर दे मिक्सचर दे पर इन रुक का तो की बकार को वो ब्रश टूल की जमुन सर प्रॉपर्टी यानी खसूसियत सेवा दी न टूल नमक के बदे के कारो को ब्रश टूल मैंने बस सेलेक्ट कम ब्रश टूल मैंने मास सेलेक्ट को पास जमा सर द प्रॉपर्टी पेनल चिकन में दा दी दिल तो जमुन सर से शेरे साइज दे ठीक था साइज के ताज दीदी नगट हो हूँ गटा वाले की डायरेक्ट द शॉर्टकट न कोई ठीक था दरमियानी ब्रिकेट इन नगटी की दरमियान ब्रिकेट साठ दस मुसरा उड़ क्या की सही ना दागना लगा था मुसरा बिया दे लान दी द ब्रश मुख्तलिफ दुनिया से ब्रश हूँ नहीं सास कम किस्म ब्रश दिल था पका रही ठीक था तासु इस्तेमाल के रास्ते तासु रास्ते है ठीक था पारस का दा ब्रश इस्तेमाल हुआ ठीक था और दिल था हमेशा था पारस दिल था कम यो कलर जमुन सर फॉरग्राउंड के ठीक था आगा जमुन सर सेलेक्ट की फारस कर दा कलर सुर कम ٹھیک دیں تاسو بھی خبر شئی ٹھیک دیں داو زما سر سے شو دا بس پنوی کی والا ما تاسو بھی ډیر خبر شئی ٹھیک شو کو دا سائز دی دی نه وړګه کوم دا سائز وړګه کم ما سر بدار والی ٹھیک دیں دا غنا لوا با کی بل زما سر ہارڈنس ہارڈنس زما سر 100% دی تاسو بھی تاسو را کم کئ ٹھیک دیں وسو ګوري ہارڈنس په معمولی شان کام شو ٹھیک دیں نو زی ته ګوري اصل کی دی ہارڈنس او سافٹنس دا دی سائیډونو ته ګوري ٹھیک دیں پر یہ دوڑ کی کلیئر فاتہ لگی دا زمو سر ڈر ہارڈ دا زمو سر سافٹ ڈے نو ہارڈ اور سافٹ نے سپتا سکم ولے سیوا کولے شی دا غن علاوہ تا سو کہ دین نا علاوہ نور برشو نہ راخ لے ٹک دا دا دنیا شی دا قسم برش ہم دے بکی ٹک دا دام تا سو راغستے شی کہ تا سو سوائے چیر مون سر دا قسم برش نے دے پکار ٹک دا او زمو سر نور برشو نے پدی سیٹنگ کی دنیا شی برشو نے ٹک دا نیو برش ہم تا سو راغستے شی برش نیم کولم شی ڈیلیٹ کولم شی ٹک دا ٹیکس اونلی کولم شی دغن علاوه کوم دې سمارټ تھمبنیل د دې مختلف دا سیټینګ دې ته کنورټ کولای شي خو مین خبره پدې کې دا چې کتا سو د دې نه ایکسترا نور راخلې ټیک د برشونه زین چې ما سره سشې په کار نیچ نېچرل برش دا یو راته په کار دی پدې باندې کوم دلته په ما سره دا وینډو اوپن شي او پدې وینډو کې به ما سره درې شنګ راشي یو به اپینډ یو به کینسلی یو به اوکی اپینډ زما سره دا کار کوي چې زدا اپینډ کوم زما سره باغشت نور امی او دا سره سره بچی دا کوم زغړ ما زما سره ایډ شي ٹھیک ده نو اوس پسی دا ایکسترا نور برش نور الو ٹھیک ده کدا ستا ته اوس پکاري چا ته کوم ځای کې تب سکه نه غږی ته دا استعمال ولا شي صحیح ده
دین علاوہ بکی بل زما سرا اون دی ٹک دی سیٹنگ تاسو ګورئ تاسو کم قسم ٹائپ والا خوخی سپیشل اپیک برش ہم خوخی سکوئر ہم خوخی ٹک دی دنیا شی تاسو پرس کا سکوئر واڑا ما افینڈ من دی کلک ما زما سرا شی سکوئر ٹائپ والا دی دنیا شی رلو ٹک دی کما تے یوزے کی دی برش ضرورت نیں زدا دا سیشن دا مختلف زینو کی دا مختلف برش پل پل کاری ارزنگ کی بتا سو استعمال ہوئی ٹک دی دلته زموږ سره څه شی دی بیا زموږ سره ټګل دا سیټنګ دی ٹھیک دی دینه دا سیټنګ خو دینه مخکې دا لږ کار پدې کې کوم بیا دی ترازو زموږ سره دی بکی نارمل لی ډیس سال لی ٹھیک دی تاسو ته مخکې ما ویلو چې فاس کې دی کتاب سره لیکل وکړي فاس کې زب کې دا الله نوم ولیکم دا مخکې ټول نه مخکې دا ز نارمل کم ډیس سال لی زما سره الله می ولیکو ٹھیک دی دا دا الله نوم می فاس کې ولیکو ٹھیک دم په برش باندې نو دي څنګه زموږ سره دا دنیا شټایپ دي ٹھیک دا اوورلې تاسو اړوي ٹھیک دا هارد کوي ډیس سالو کوي ملټیپلای کوي نو دا اپشن هم دلته دی ٹھیک دا ډارکن کوي تاسو ډیس سالو کوي ٹھیک دا چې دا دغه دین نه کم یو کوي ٹھیک دا مختلف اپیکس دي هغه دي څنګه په دې باندې اپلای کیږي صحیح نه د دې نو دلته زموږ سره اوپیسیټی ته هم ګورې فاس کړه ته زدانو مولګم عالمگیر مې ولیکو ٹھیک دا فرض کدا میں بولی کو وہ چیزیں کہ اوپی سٹی بدے کا مالا اس پہ زیادہ اوپی سٹی 100% کم دلتے نارمل کم ٹھیک دا اور بیا دا عالمگیر بولی کم نو گورے پہ دوڑو کے فرق دے ٹھیک دا کہ تاسو مزید نورم سشے کوئی اوپی سٹی پہ کم ہوئی دیزی گینا دا موسر اوپی سٹی کم ہی گی وہ دا اوپی سٹی پہ دی دیں کہ ام دا اپشن دے دیزی گینا پہ تاسو کم ہو رہے ہیں ٹھیک دا فرض کدا اس دا بولی کم ٹھیک دا نو اس پہ دی کہ دا موسر دا اوپی سٹی پہ کم کمپلیٹ کام آلا صحیح ده نو اوس که تاسو په سلی کلو باندې یو پی سی ټی کموي نه کمولای شي فلو ده خو په فلو او پی سی ټی کې دا فرق ده دا زه واپس ختم کوم کنټرول زد سره می ختم کړی ده او پی سی ټی به 100% کم فلو هم بیل لري کم دا فلو ده دا بدی من دي په ذکر کوم نه په فلو کې دا فرق ده فرض کړی دي چې دا زره ولا مدا برش دا می سی کلیک صحیح ده او دا زما سره 100% ده دا نور مزید هم کم کم نومره ٹھیک دا یو زل دا سی دوا دریز ززم رازم ناغا زمان سر سشے کی اغزی را سر مزید کلر فی اپلائی کی اس اوپی سی ٹی ترا شی اوپی سی ٹی دا با پی زب 100% کم دا با پی کم کم دا ما یو زل دا سی اپلائی کو زوا پاس سی بیر تلارم زلارم ٹھیک دا زمان سر پی کلر دوبارہ نسیوا کی ام اقا چی کم نیو دے اغا زمان سر دے ٹھیک دا سیوا کی گی نا ٹھیک دا خو پپلو کی دا چل لے چی لو پی تاسو سم لگا کوئی ٹھیک دا یو زل دسی کاتا پور تا زی یو زل لارای ٹھیک دا بز لارای نا کلر زمو سر سشے کی سیوا کی گی واپس ٹھیک دا و دور کی دا فرق نور بگی نور فرق نشتا یہ بز زمو سرب کی دے ایر برش نا ایر برش منی ام تاسو پوئی گئی ٹھیک دا فرس کا دیر انکی دا ما کلک کر ٹھیک دا دا زمان سر دا سی لگ معمولی شان غٹی سی دا معمولی شان فرق بگی را دی سی دا دا زمان سر او پراپرٹی یعنی خادی سائٹ دا یو سو ام دی دام وایو مدید انکی دا مصر برش دے کوس تاسو او ګورې کوم قسم برش تاسو راغلی دي دغه دنیا شه برشونه دا تاسو راغستې شي دا برش ما ته پکار دی ټیک دا زرا راغستې شي دا یو راته پکار دی دا مرا راغستې شي ټیک دا برش کوم یو برش تاسو ضرورت یې تاسو راغستې شي و دې کې تاسو سایز سیوا کوي سایز سیوا کولای شي ټیک دا د برش سایز زما سره څه شو غاټ ټیک دا دا غن علاوه دلته زمو سره دی وکی انګل هم تاسو چینج کولای شي کوم سایز ته دی لاندې ګورې دی فری یو کې کمپلیٹ زمو سره غ انگل هم چینج کی ٹھیک ده اوس که تاسو په برش باندې کار کوئ نو غ انگل تاسو هم چینج کولای شئ لاندې به یو بل لیر د کار ټول دی تاسو سپیسینګ چې کوم دی دام تاسو سیوا کولای کوم ولا شئ سپیسینګ تاسو مره غواړي ٹھیک ده دا و تاسو می مزید د دې نه بدا افیسیټی 100% کم او فلو به هم 100% هم تاسو بیا بالکل صحیح پوش ٹھیک ده اوس وګورئ باندې مې څه شو اگر سپیس چې کوم ټیک دا هغه سیوا که تاسو مزید نورم سیوا کوئ ټیک دا نه داسا سره سیوا کی کنټرول زد کوي ٹھیک دا داسا سره هم دا شان چې کوم دی لاندې په دې کې هم دی ټیک دا مختلف شان دا دی دا واپس 100% کم شیپ ډاینامیک تاسو چینج کوئ ټیک دا شیپ وګورې لاندې وګورې لاندې فریو کی ټیک دا دغه نه علاوه چې کوم دی دا سکیټینګ دام تاسو سیوا کولای شي کوم ولای شي څومره تاسو غواړئ ټیک ده برش کې لاندې تاسو رخ کاری سکیټینګ ته وګورئ خمالدار برش تاسو د خپل چې تاسو د څه قسم ضرورتي هغه ضرورت مطابق تاسو ځان برش جوړولای شي دین علاوه به کوم سره ټیکسچر دې ټیکسچر لیول کې تاسو جوړولای شي ټیک ده
دغه شان د لاندې دا چې تاسو ته کوم ریکوایرمنټ دی دغه ریکوایرمنټ په بیس باندې تاسو باندې برش جوړولی شئ. د دې نه علاوه برش به موږ استعمالو په کوم ځای کې د برش استعمال ته اوس وښایم. فرض کړئ ته زه یو تصویر روانم یو تصویر زه روانم دلته ما مخکې آلریډ جوړ کړل هغه تصویر زه اوپن کړم نو تاسو به پرې ښه پوه شئ. فرض کړئ دا تصویر دی دا ما دلته راواخیست کنټرول وی مې کړو او بیا مې دا مې فوټوشاپ کې کولاو وزید تصویر ته وګورئ. اوس تاسو څوک وایئ چې رکه دا تصویر کې چې کوم دی دا کلر زما څه شی دی دا مې تک تور خوښ دی. اوس فرض کړئ کې دا کلر چینج کوم نو بیا زه تاسو په دې پوه کوم چې دا افیکټ په موږ د برش په کوم ځای کې اپلای کوو. ټیک ده اوس دا معمولي شان زه غټ کړم دا دی کې لږ معمولي شان زه ماینس کړم. ټیک ده صرف جسټ سلیکشن مې وکړو بیا کنټرول یو وهم او دې ته کلر معمولي شان تور کړم. کې مې نیم کلیک ټولي وځي کې تاسو ګورئ دا معمولی معمولی شان زینه به کې د دې کې ښکاری نو اوس کله تاسو برابر وي. ټیک ده دا تاسو خم دې په برش ټول باندې صحیح کولای شئ. په برش ټول به څنګه صحیح کوي دلته برابر شي برش ټول به وای برش ټول کې به تا برش برابر کوي دا برش. ټیک ده دا به ته دې سایز وړ کې کوي سایز هم وړ کې کا نور به وړ کې کوي بالکل چې سمره دا شیپ زموږ سره دومره سایز پکار دی. ٹھیک دم او بل بل تراشی کلر بدلا والے ک تور کو جی تور بدلا والے کنا دغه ٹائپ کو جی دای بدلا والے. ٹھیک دم او دی دینه بس سٹارٹ واخ لیدا بلک معمولی شان نورم غټ کی او دل تب بالکل صحیح دا سٹارٹ واخ لی نسا سر بس شی شی بالکل بس را دی ختم شی. ٹھیک دم او سا سر تصویر بالکل صحیح راشی نبرش مون پدی زین کی زیات تر پکار من درا ولو. ٹھیک دم کی داس یو زی او کی مون تا چینجز کول پکاری. ٹھیک ده یا کلر یا کلر تیری مکول پکاری خړول پکاری. ٹھیک ده په دې کې تاسو برش استعمال ورشي اوس دي کې تاسو ته پرس کړه تور کلر ضرورت یو تور کلر ور والے تر کلیک کړئ دلته به ډایرکټ زموږ سره کلر فیک کی دلته به دا راشي او دلته دا اپلای کې تاسو سره به دا کلر اپلای شي. ٹھیک ده نو په دې کې زموږ سره دا برش ضرورت راځي صحیح ده. د دې علاوه دین کلان دی وای د لاس کم دا لک دا زینم لک خراب راغلی. ٹھیک ده دا بیا تاسو شی په برش ټول باندې بیٹی کو دی دین کی دا زینم نو سره خراب راغلی. ٹھیک ده بالکل لدا سو ختم وای نه په برش ټول سره بالکل سم اور شی او را ولش. ٹھیک ده ها د دې علاوه کی زمو سره برش ټول نو سره کار دی. فرض کا دلته زدا یو بیک گراوند راولم بل دا تصویر میں فرض کا اوپن کو دام دل تماسر نو اوپن کی یہ ٹول نمخ کے بعد از شے کما دا تصویر بزرا والا ما دار سر اوپن کی دیکھے بکارو گزا دا بزا اوپن کم دل تبرا شما فرض کا دا تصویر دے دا میں اوپن کو وہ اس بدی دن کی ماتا سے پکار دے غنم می پکار دی یا ټیک دی یا تاسو سبز سپوټه ګول سه شم راغی سټیټیک دغه تاسو ته پکاري دا سه باغی دل تراتلی شي دلته کې د غنم بوټي مونږ جوړ کړی هم دی الریډي بکشتا که تاسو رنی تاسو جوړول شي طریقه کار درخه دا مې راوړس ټیک دلته بزرا شم کلر بول دا ټایپ راوالم او کې مې به کلیک کوم سایز به ولې دی نه غټ کم سمره سایز تاسو غواړی. ټیک ده او دا سه سٹارټ والم دا وسم وړو کې دی. ټیک ده لکه بدا سایز نورم غټ کم درمیانی بریکٹ سٹارٹ. ٹھیک ده دیدین نه او لک بدا کلر نورم چینج کم دا سی مزید بالکل لغنم دکی دکی بشان بکم نو کوس دا تاسو دیدین نه سٹارٹ کو. ٹھیک ده تاسو بالکل دا زیدا سی سٹارٹ کو لشی دنیا لاو بکی نورم دلته دنیا شیری سی ده تاسو راغسته شی س کلر پی اپلای کوی اپلای کو لشی دغه لاو نور سپورټی تاسو ام دیدین نه راغسته شو پی اپلای کو لشی دی برش کیو ګورې. ٹھیک ده دنیا شی برشن دی دغم راو سیا د جوار سپورټ دی. ټیک دغم تاسو دي چې څه کوي شي اپلای کولای شي. د دې علاوه خپل برش پسنګ جوړو. ٹھیک ده خپل برش امنګ جوړولای شو
خپل برش با داسې جوړو فرض کړه زرا شم نوې فایل کولاو کوم او په نوې فایل کې داز پیکسل نه انچز ته کنورټ کوم او په انچز کې 1 ولیکم او دلته 1 ولیکم اوکے باندې کلیک کوم د ماستر با او دا ترانسپیرنت کوم اوکے شو خادل ته زرا شم اوس فرض کړه تاسو خپل پکچر نه جوړو ټیک ده نه خپل پکچر نه جوړو شي خپل پکچر نه وسنګ جوړو فرض کړه د ماستر دا پکچر دی وزه دین د څه شی جوړم برش ته جوړم نو ټول لمخ کې وزه دین د بیک گراوند ختم کوم بیک گراوند بس څنګه ختم وای دلته براشي او د میجیک ایریزر ټول په ترومه دی ودا ختم کړي ختم شته غړ پکې لګ کس زه کې پاتې چې هغه کې تاسو ختم کړي ٹھیک ده اوس په دې باندې زه بیک گراوند اپلای کوم دا ټایپ بیک گراوند نو اوس په دې شین ټایپ په خري ده ٹھیک نو اوس په دې کې د موسه برش ټول استعمال لري کې تاسو بیا برش استعمال ځکه دې کې داخله د موسه دواړه کلرونه بدل ٹھیک ده تاسو بس شي کوي دلته براشي او دا برش پر حواله ٹھیک ده برش هم راوالس برش تبا دا چینج کړئ ٹھیک ده دلته براشي دا سایز بل راوالای دا غن علاوه دا سایز ورته هم کم کړئ سایز هم دومره کم کو بیا بل راشي برش باندې بکا سٹارټ کې ورته په دې پکچر کې ٹھیک ده کم ځای کې صاف سره دغه یو تاسو بالکل دې نه ټیک کولای شئ دې رنګ دا هم سره شي د برش استعمال لازم ٹھیک ده د دې علاوه لاندې ورې دي کې دا کلرونه دوه درې مکس شوی دي ٹھیک ده دا زموږ سره بیا موږ چاله ورکو ٹھیک ده یا کلاینټ لا کار کو ٹھیک ده دا زموږ سره ډېر غلط اثر پرې باسي په تصویر باندې او خلک یې نه خوښي نو تاسو به دا ځین چې کوم دی دا به د برش ټول په ترو باندې بالکل کمپلیټ ختم کړئ ٹھیک شو خدا خو به ګدار یو راغې دا به زه واپس کنټرول زیډ کم ٹھیک ده او دا وسه شي کم دا کلر اوس دا تصویر زما سره از برش پکار دی ٹھیک ده دا ټول لمخ کې به دا د مو ټول پترو مې اوچت کم او وی وسم کم لکه چې مان نه وې سلیکشن کړل دلته به راوړم شیفت او الټ بون سیچ بالکل زما سره یو ځای را کم شي ٹھیک شو انټر بٹن به کلیک کړئ ٹھیک ده او دې لوسه شی او کې دا ول تراشي ایډیټ او په ایډیټ کې ول تراشي ډیفاین برش پری سیټس دې ته راشي او دې لپاره یو خاص نوم ورکړي فرض کړئ لو کوم ډیپ مایند ډیپ مایند نوم ورکو ٹھیک ده اوکے باندې می کلیک کوم وس تاسو ته به یو ځای کې دې ضرورت راغی فرض کړئ دلته ته ضرورت راغی ٹھیک ده دې ځین کې اوس ما ته فرض کا ضرورت راغی دا بیک گراوند بده چینج کوم تاسو بیا ډېر خپوش الټ بیک سپیس ٹھیک ده وس په دې ځین کې ما سره دې برش ضرورت راغی دا برش زړه لمه دا کوم چې ما اوس کرنٹلی جوړ کوم دلته براشم پدی آئیکن باندې کلیک کوم او لاندې سر کې دا وګورئ که تاسو بای نیم ته چینج کوئ نه بای نیم دلته باندې سیټینګ باندې کلیک کړئ او ټیکس اونلی باندې کلیک کړئ بیا ټیکس اونلی کې په اخر کې دا ډیپ مایند راغله خدا چون کی زمو سره بیا ښکاری نه چې دا برش زمو سره څنګه دی ټیک نه دا به تاسو همیشه لپاره سمارټ تمنیل کې ساتئ ټیک ده وس دا برش شو تاسو سره نیو لیر به واخلئ دا ورته چینج کې پرس کړه زمو سره سور کلر کې پکار دی تصویر ټیک ده بالکل تاسو سره دا راځي بس تاسو سپیسینګ د دې سیوا کوي ٹھیک ده سپیس ولر سیوا کوي د سیټینګ بٹن باندې کلیک کوي او دلته راشي دا ولني باندې کلیک کوي او دلته ل سپیس معمولی شان سیوا کوي سومره تاسو ته پکاري هغه نو تاسو سیوا کولای شي دا واپس کلوز کوي د دې نه دام کلوز کوي ٹھیک ده او د دې کې ګوره یو یو تصویر زموږ سره راځي ٹھیک ده نو که تاسو خپل تصویر جوړولای شي دا پترو باندې هم جوړولای شي د دې نه علاوه تاسو پکې سبل سره ټایپ جوړوي فرض کا یو خو زموږ سره داشو یو بدل ته زه د دی ټول پترو باندې بل جوړ کوم لاس ټول پترو یو دل به جوړ کوم ٹھیک ده دل زموږ سره د پین ټول پترو باندې جوړي او چون کې زموږ پین ټول کې مونږ کار نه دی کړی نه پدې به جوړ کو ٹھیک شو دا زموږ سره راغې فرض کا دل ز کلر ورکما کلر ولا تاسو سور ورکې الټ بیک سپیس پر اړ کلیک کړئ ٹھیک ده پدې کې زموږ سره کلر راوړي وز دا تاسو از ا برش سیو کوی دلته براشی ایڈیټ تا بیا براشی برش تا او په برش کې بدې نوم ورکې فرض کا زول نوم ورکوما دل ٹھیک ده پراپر نوم ولا ورکوي سیوی چې بیا ته پاتې دا و زما سره پدی ډاکومېنټ کې دا پکار دی نو زبر راشم برش تا او په برش کې به زراشم اخیر سر کې به زما سره دای 216 ٹھیک ده دا نومې دي د دې کې اوس ما ته ضرورت شته دا راغستې شي ٹھیک ده وزیدین کی چونکه زما سره سپیسینګ پکې ډیر سی وا کم دی نو تاسو بدل تراشی او دا سپیسینګ بو دیدین نه معمولی شان سی وا دومره پوره اوکے مې کلیک کړئ ٹھیک ده
دل فکار ریزنگ کې بده بیکګراوند کې تاسو راغسته شي و تاسو مزید سایز وړو کې کوي ټیک نه تاسو سایز هم وړو کې کوي سایز ولر لګ معمولی شان نور کم کوي ٹھیک ہے بیا ودم سره په دې بیکګراوند کې ډیر مزیدار راشي ٹھیک ده دومره مرواز ٹھیک ده لګ ولر سپیسینګ نور هم سیوا کوي نو تاسو سره بیا ډیر مزیدار بیکګراوند جوړ شي ٹھیک ہے پل بیک گراؤنڈ جوڑو ٹھیک ہے فار کے ساتھ اپلائی کوئی دس بالکل اپلائی کرے سے اس پاس کہ دی رنگ کے زیادہ دل والا بیک گراؤنڈ جوڑو ٹھیک ہے دس ٹھیک ہے تاسو کی بالکل دا مزے دار جوڑو لے سے اور تاسو امپلیمنٹ کرے ہم سے دا وہ نن زمو سرا دا برش ٹول کے کار کول چې خپل برش ٹول بسنګ جوړوي اغل به نیم څنګه ور کوي ٹھیک ده او دا سره سره به تاسو برش ٹول په کم کم ځای کې استعمال وای ٹھیک ده نو برش ٹول استعمال هم تاسو استعمال خو او سره ماته نو برش هم جوړ کا صحیح ده سایز تاسو څنګه سیوا کوي کم وای سپیسینګ څنګه کم وای سیوا کوي ٹھیک ده نو باقی دا په دې ویډیو کړه سبا به ان شاء الله نیکسټ ټایم چې کوم ویډیو مونږه پاکه پنسل ٹول جوړو بٹ پنسل ٹول باندې به کار کوو پینسل ٹول کی ہم دغه شان د برشتا شنکار دے خو چونکہ دغه استعمال جدا طریقو من لري خلک کی مختلف طریقو کار د پاره استعمالی ٹھیک دی نه پاکه وسه با انشاء الله نیکسٹ ٹائم کار کو زمو سره وسه تھینک یو فار واچنگ